جیویں رب فرمایا زندگی نوں اونج قمر گزارنا چاہیدا۔ نت چم کے نام محمد دا نت ہاں نوں ٹھارنا چاہیدا۔ تے سر دتیاں دین دی پگ سر دین توں وارنا چاہیدا۔ جیہڑا بھونکے نبی دی عظمت تے کتا ڈوڑ کے مارنا چاہیدا۔ میں تاں سنیا عید قریب ہے، پئی خلقت میدیاں لیسی۔ پئے سجن سجناں نوں مبارخاں دیساں، رلے ہر کوئی عید کریسی۔ تے سد مار کے تیریاں گلیاں وچ ہکا ایہا کوئی درد اکھیسی، کوئی ہے قسمت ساڈیاں نوں آ عید مبارک دیسی۔ نکی عید تے وڈا مسئلہ ہے، اسی دوویں رینجاں آپس وچ بولدے نہیں۔ عید مبارک، خیر مبارک، لب اتنے ہک وی اسی کھولدے نہیں۔ تے آئے گئے دے سامنے ہس لئی دا اے، سانوں آن کے اندروں پھولدے نہیں۔ ہن ملک اگے رُوی گئے اسی، اسی زید اس ماحول دے نہیں۔ آہندا کہ تیرے اکھیاں ویکھ کے ڈر لگدا ہے، سانوں پیار ضرور ہو ونجنا ہے۔ پچھے پیار دے ہر شے بھل ونجنی، ساتھ فرض حضور ہو ونجنا ہے۔ تے تساں کھا کے قسماں توڑ دیاں، اکا کل مجبور ہو ونجنا ہے۔ درد نوں چھوڑ کے روندا درداں وچ، تساں ہس کے دور ہو ونجنا ہے۔ کہ پیار پائے نبھا نہ سکسیں، بھار بھارے توں چا نہ سکسیں۔ او تیں جو کردن گھر دے پابند، میں بلیساں توں آ نہ سکسیں۔ آہندا کہ اج عجب 302 دا قیدی جدوں جج دے سامنے آیا، کیویں کیتے قتل دسا قاسم، مجرم نوں جج فرمایا۔ تے کیتا کجھ وی نہیں ہے، انجے ہے کسے الزام چا لایا، او بندے پھڑک پھڑک کے آپے مر گئے، میں تاں صرف نقاب ہٹایا۔ آہندا کہ ہکا گھر رکھ جیہڑا رکھنا ہے، انجے دو دو گھر کھچکا نہیں۔ میں قاسم جعفری عذر بہانے مجبوریاں روز ٹکا نہیں۔ تے توں تے چلاک تے چترا ہوسیں، انج دوہری گیم چلا نہیں۔ او اسی آپ جہان دے فلمی آں، ساڈے نال تے فلماں پا نہیں۔ آہندا کہ پہلی آئی آ عید وچھوڑیاں دی، رو دھو کے سجن نبھا لے۔ اے رب توں آئے بھار جدائی دا، اے وی چپ کر کے چا لے۔ تے بھلا نت روز زید توں اویندا ہے، او جویں دل ولچیندے ولچا لے، میرا فوٹو رکھ کے سینے تے پراں کملیا عید نبھا لے۔ بھائی شاہد سیلر قانونی توں جناب دی نذر۔ آہندا کہ کھا عید دے دن دکھ ویندا ہے، ماں ویہڑے دسدی نئیں مینوں۔ ماواں نال رونقاں ہن، اے ماں دسیا ای جے مینوں۔ تے میرے کان عید دا جوڑا جوڑدی ہائی، ہن لے کے دینا ہے کیں مینوں۔ نکا پتر آ شاہد وڈیاں توں، چوکھی عید وی دینی تیں مینوں۔ آہندا کہ تینوں شروع توں تھک پیاں ساجد سمجھا سمجھا کے۔ اکا قدر نہ۔